رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ وذریاتہ وبناتہ واولیاء ملتہ وعلماء شریعتہ اجمعین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فی مقام آخر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ والصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب قاب قوسین محبوب رب المشرقین والمغربین جد الحسن والحسین سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تعریف و توصیف حضور پرنور شاف یوم النشور نبی مکرم رسول محتشم آفتاب خدا احمد مجتبی حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر محبت عقیدت اور خلوص برا ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعائے کہ اللہ تبارک و تعالی اس محفل پاک نو اپنی بارگاہ دے وچ قبول منظور فرماوے۔ آمین آمین۔ جڑے پچھا بندے بیٹھن ذرا اگاں نیڑے تھی جائیں وچ کو جا خالی پئی ہے وچ کو جگہ خالی پئی ہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ تبارک و تعالی نے اپنی کلام پاک قرآن کریم فرقان حمید برہان رشید دے اندر ارشاد فرمایا جس وقت حضور صلی اللہ علیہ وسلم دی آمد ہوئی ولادت ہوئی جلوہ گری ہوئی آپ صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا یا ایہا النبی اے نبی انا ارسلناکا بے شک ہم نے آپ کو بھیجا شاہدن گواہ بنا کر ومبشرن خوشخبری سنانے والا بنا کر ونذیرن دوزخ کے عذاب سے ڈرانے والا بنا کر وداعیا الی اللہ اللہ کی طرف بلانے والا بنا کر ہم نے آپ کو دنیا میں بھیجا وسراج منیرا اور چمکتا ہوا چراغ بنا کر دنیا میں بھیجا۔ سبحان اللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم دی آمد اور ولادت تو پہلے دنیا کائنات دے لوگ اپنی زندگی تو تنگ آ چکے ہیں، ماحول اتنا غلط ہو چکا ہے۔ ذرا یہ ریپیٹر تھوڑا مٹھا کرو، سمجھ نہیں آ رہی، ریپیٹر ذرا تھوڑا ڈھیلا کر، بار بار آواز نہ دوڑے۔ دنیا کائنات دا ماحول بگڑ چکا ہے، اس تباہی دے دہانے تے معاشرہ پہنچ چکا ہے کہ لوگ کعبہ معلیٰ دا ننگی حالت طواف کرن لگے آئی، زندہ درگور بچیاں دیاں دل نو ہلا دیون والیاں چیخاں عرش معلیٰ تے ٹکرا رہی ہن۔ دنیا کائنات دی انسانیت دی قیمت اتنی گر چکی ہے کہ جانوراں تو بھی بدترین سلوک انساناں دے نال کیتا ویندا ہے۔ سبحان اللہ۔
عورتاں دے حقوق دا کوئی تحفظ موجود کوئی نہیں، یتیماں دے سراں تے شفقت دا ہاتھ رکھن والا کوئی نہیں۔ ہر انسان اپنے دکھڑے سنا کے تھک چکا ہے حضور دی آمد تو پہلے۔ بے چاراں دا چارہ کوئی نہیں، بے سہاراں دا سہارا کوئی نہیں، بے کناراں دا کنارہ کوئی نہیں۔ ہر بندہ رو رو کے تھک گیا ہے، اس نو دلاسے دیون والا، شفقت دا پیغام دیون والا، محبت دا درس سناون والا کوئی بندہ موجود کوئی نہیں۔ گویا ہر انسان اپنے آپ نو مخاطب ہو کے آکھ رہا ہے کہ ساری زندگی بگڑیا دھاگا ہے، انو تندا وندا کوئی نہیں، تے ساڈے بکھرے سارے موتی ہن، انو چیندا چندا کوئی نہیں۔ ہن چپ کر شاکر رومن دی، تیری دھاڑ نو سندا کوئی نہیں۔ دکھی انسانیت کی دھاڑ کو سننے والا کوئی نہ تھا۔ اللہ تبارک و تعالیٰ نو اجڑی ہوئی مخلوق تے رحم آیا تے ربیع الاول شریف وچ او سپیدہ سہر نمودار ہویا کہ 571 عیسوی سوموار دا دن ربیع الاول شریف دی 12 محلہ سوق اللیل، کعبے دا پڑوس، مکے دا شہر، عبداللہ دا ویڑا، آمنہ دی گود، مصطفیٰ دی جلوہ گری۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی۔ پے کرے دل ربا بن کے آیا، روح ارضو سما بن کے آیا، پے کرے دل ربا بن کے آیا، روح ارضو سما بن کے آیا، سب رسول خدا بن کے آئے، وہ حبیب خدا بن کے آیا، سب رسول خدا بن کے آئے، وہ حبیب خدا بن کے آیا۔ پے کرے دل ربا بن کے دنیا کائنات دوتے جس وقت حضور آئے، آسمان نو سجا دیتا گیا، جنت دے دروازے کھول دیتے گئے، دوزخ دے دروازے بند کر دیتے گئے، عذاب نو موقوف کر دیتا گیا، اندر بار روشنی دا انتظام کر دیتا گیا، دنیا کائنات دے اندر یکا یک بہار دا انتظام و اہتمام بلیغ کر دیتا گیا، آتش کدہ فارس نو بجھا دیتا گیا، سادہ دریا نو خوش کر دیتا گیا، دنیا کائنات دے بتاں نو گرا دیتا گیا، غریباں دا ویڑا وسا دیتا گیا۔ یہ بے جان چیزیں، یہ پھیکی نمائش، یہ پھول اور کلیاں، یہ تارے ہٹا دو، جہاں سے گزرنا ہے اس مصطفیٰ نے وہاں میرے سینے کی دھڑکن بچھا دو۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، استاذ العلماء۔ نبی اللہ تبارک و تعالی نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نو صفت نبی نال ذکر فرمائے، یا ایہا النبی، یا ایہا النبی، اے نبی۔ نبی دا معنی کیوے؟ نبی دا معنی غیب جانن والا۔ نبی دا کے معنی؟ غیب جانن والا۔ ایک بندہ ہائی مستدرک للحاکم وچ موجود ہے، اس نے حضور صلی اللہ علیہ وسلم دا امتحان گھنن واسطے اس منافق نے سوال کیتا، یا رسول اللہ اٹھنی میری گبھنے ایدے پیٹ اچ کے ہے؟ مذکر مؤنث ہے، نر مادی کے ہے، سومنا ہے کہ ایدے پیٹ اچ، مستدرک للحاکم وچ حدیث موجود ہے۔
حضور صلی اللہ علیہ وسلم نے دسن دا ارادہ کیتا. یہ میں تھن دسیندا پیا کہ نبی او ہوندا کہ جڑا غیب جان دے اللہ تعالیٰ دے طرفوں. آپ نے ارادہ کیتا دسن دا. آپ دی نالین جڑا صحابی چائی کھڑوتا آئی ایویں سینے دے نال لائی کھڑا آئی. نالین چاہ کے وہ اتھے سینے نال لیندہ آئی. اس نے حضور علیہ السلام نو عرض کیتا یا رسول اللہ تسا مہربانی فرماؤ تسا نہ دسو. اس نے صحابی نے جڑا نالین چائی کھڑا ہے اس نے اس منافق نو مخاطب ہو کے آکھے لا تسأل رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانا اخبروکا. یہ چھوٹیاں موٹیاں غیب دیاں گلاں اساڈے نبی سائیں کول نہ پوچھیاں کر. آنا اخبروکا حضور دی نالین دا صدقہ چھوٹے موٹے غیب دیاں گلاں تے اسیں دسا سکدے ہیں. میں تن دسیندا تیری اٹھنی دے پیٹ وچ کیوے اس صحابی نے جڑا حضور دی نالین شریف جوڑے شریف چائی کھڑوتا آئی اس نے دسیا کہ تیرے اٹھنی دے پیٹ دے وچ مذکر ہے. نار پھال لے 2-4 مہینہ تو بعد اٹھنی سوئی تے انہیں آر او مذکر ہی ہائی. تو اس صحابی نو جو کچھ اٹھنی دے پیٹ چھپویا ہائی ہر شے اس دے سامنے منکشف ہو گئی ہے ظاہر ہو گئی ہے کھل گئی ہے. کیویں حضور صلی اللہ علیہ وسلم دی نالین دا صدقہ حضور صلی اللہ علیہ وسلم دی نالین دے واسطے نال اگر روجاں دے تے غیب نہیں رہ سکتا خود محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سامنے کیڑی شے غیب ہو سکتی ہے. اچھا جی حضور صلی اللہ علیہ وسلم دی نالین لگی صحابی دے سینے نال تا غیب آ گیا. حضور صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھاون گئے واپسی ولن حضرت گرمیاں دا موسم آئی. حضرت عائشہ صدیقہ نے حضور علیہ السلام دے کپڑا مبارکن ہاتھ لایا. ان ہاتھ لائیں حضور علیہ السلام نے پوچھا ہاتھ کپڑا نو کیوں لیں دی؟ یا رسول اللہ اس واسطے کہ میں ڈٹھے تسا آندے پہ جنازہ پڑھا کے بدل تھوڑے ہوتے وسدہ آندہ ہائی لیکن کپڑے تھوڑے گلے کوئی نہیں ہوئے سننے نہیں تھے ایدی کے وجہ. حضور علیہ السلام نے فرمایا اے گل تینو بعد چ دسیسوں پہلے تو اے دسا بھی تو سر دے اتے کے کیتی کھڑوتی سر دے اتے کیڑا کپڑا کیتی کھڑوتی عورتاں دے سر دے اتے کپڑا کراونا حضور صلی اللہ علیہ وسلم دے سامنے کفار دی ہے کافرہ عورت آئیے ننگے سر حضور علیہ السلام نے اپنی کملی اتار کے اپنی چادر اتار کے مونڈے تو اس عورت دے سر دے اتے کر دیتی ہے. آپ نے فرمایا بے شک تو کافرہ ہوئے پئی لیکن اساڈے کولوں آئی کر مسلمانہ کولوں تو سر دے اتے کپڑا کر کے آئی. حضور نے تا کافرہ عورتوں بھی سر تو کپڑا نہیں لہاون دی اجازت دیتی تو مسلمان اگر لہاوے تو گال کر رہے سے کہ تو سر دو تے کے کر کے کھڑی. حضرت عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ اپنا دوپٹہ میں دھو کے آج کھلا رہے سکنا تار تے ہور بھی کپڑا میرے کول ہائی کو نا تھوڑی چادر پئی آئی میں او مزمل علی تھوڑی چادر آج اپنے سر دوتے کی تھی. حضور علیہ السلام نے فرمایا اے عائشہ صدیقہ ہن میں تن دساں بھئی او بدل جڑا میرے تے وسدا آئی او کیڑی جھا دا بدل آئی. آپ نے فرمایا او بدل آج میرے اتے نہیں وسدا او غیب دے آسمان دا بدل ہے اس دنیا دے آسمان دا بارش والا بدل نہیں غیب دے آسمان دا بدل ہے رحمت والا بدل ہے او ہمہ وقت میرے اتے وسدا راند ہے لیکن اگے تو نہ دیکھ سکتی اس واسطے کہ تو اپنے سر دے اتے اپنا دوپٹہ کریں دیا ہے. آج تے اپنا دھو کے کھلا رہے تے میری چادر کیتی ہے اس چادر دی وجہ نال تے اتے غیب دے پردے کھلے کھڑے سبحان اللہ. نعرہ تکبیر دوئے ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری
دو دلیل تیرے کو آ گئی کہ نبی کون ہوندے؟ نبی او ہوندے کہ جس نو اللہ تبارک و تعالی غیب عطا کرے. ایک مستدرک الحاکم دی مستند دلیل تیرے کو آ گئی ہے. ایک حضرت عائشہ دی آ گئی ہے کہ پہلے اے غیب دا آسمان دا بدل حضرت عائشہ ناہن دیکھ سکدیاں جلے حضور صلی اللہ علیہ وسلم دی چادر سر تے کیتی ہے غیب کھل گئی ہے. جیڑا چادر کوئی ہور بندہ حضور صلی اللہ علیہ وسلم دی سر تے کرے چا تے اس دے تے غیب نہیں راندا تے او چادر والا نبی خود کیویں غیب تو بے خبر ہو سکدے؟ اس نو بھی اللہ تعالی نے بہت کچھ عطا کیتا. اج ساڈا عنوان نبی دا سہرا ہے. سہرے دا معنی کیویں تعریف. اج اس درس دے وچ جڑی محفل ہوندی پئی ہے اس دے وچ کی ہوندا پئی ہے جناب؟ میلاد شریف ہوندا پئی ہے. اس دا عنوان کیویں؟ میری تقریر دا عنوان کیویں؟ اللہ دے قرآن دا عنوان کیویں؟ کہ اللہ دے قرآن دا عنوان، اس محفل دا عنوان، اس بیان دا عنوان، اس تقریر دا عنوان، اس جگہ تے کٹھے ہون دا عنوان ہور نہیں کوئی بھی، صرف اور صرف حضور صلی اللہ علیہ وسلم دی تعریف. آج دے اس محفل دا عنوان، آج ساڈا عنوان نبی دا سہرا ہے. خالق دا قرآن نبی دا سہرا ہے. آنکھو سبحان اللہ بلند آواز نال. ہون تا ڈی نکلا کھڑوتے کیوں سردی کیتی بیٹھے؟ آنکھو سبحان اللہ. میں ایک جہاں تے تقریر کیتی نہیں سردی آئی آکھے جی آج تقریر دا دہاڑا تا نہیں تو میں کہ کس دے آکھے آج تا جی چاولان دا دہاڑا ہے. تقریر اپنے جا لنگر یا اپنے جا آواز نہ لاکھو سبحان اللہ. آج ساڈا عنوان نبی دا سہرا ہے. خالق دا قرآن نبی دا سہرا ہے. آ گیا او دل ربا مائی آمنہ دے گھر، مومنو خوشیاں مناؤ مل گیا سرور. نہیں مزہ آیا. آ گیا او دل ربا مائی آمنہ دے گھر، مومنو خوشیاں مناؤ مل گیا سرور. بخشش دا سامان نبی دا سہرا ہے. خالق دا قرآن نبی دا مولا دی کل کائنات دا مختار آمنے. زمین آج خوش، زمان خوش، مکین خوش، مکان خوش، چنین خوش، چنان خوش، فارش خوش، آسمان خوش، ساکی خوش، جام خوش، حور خوش، غلمان خوش، اسلام خوش، ایمان خوش. پوچھا گیا کیوں خوش ہو؟ سارا نے ایو جواب دیتا کہ آج خوش اس واسطے ہیں کہ مولا دی کل کائنات دا مختار آمنے. رب دی قسم لکھیاں دا اج غم خار آمنے. سٹیج آلے تو میں تو کاوڑے بیٹھیں دوسرا تاکو چاہے سبحان اللہ. بلند آواز ناک سبحان اللہ. جلے سٹیج آلے کاوڑ منجن سمجھو کہ تقریر چنگی سونی بیٹھی دی. آکو سبحان اللہ. بالکل اصل انج نعرہ مرامنا پوندے. میں اگے آدھا رانا کہ مرید حسین نعرہ مراوے چانا 15 منٹ تقریر ودھامنی پوندی اگا. اتنا جذبہ آویندا. سبحان اللہ. مولا دی کل کائنات دا مختار آمنے. رب دی قسم لکھیاں دا اج غم خار آمنے.
دکھیاں دی گزران نبی دا سہرا ہے سنیاں دی پہچان نبی دا سہرا ہے اج سادہ عنوان نبی دا سہرا ہے خالق دا قرآن نبی دا حضور صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے کیڑی صفت نال ذکر فرمایا نبی نبی دا کے معنی نبی دا معنی آقا آج سن کے آئے ہیں غیب والا عربی دا لفظ دوجا نبی دا کے معنی نبی ایسا سڑین دے ہیں نبی علیہ السلام تو پتہ ہونا چاہیے بھئی نبی دا معنی کے بھی دوجا نبی دا معنی اچھی شان والا اچھی شان والا ایک نبی دا معنی غیب والا نبی وہ نہیں ہوتا کہ جس میں عیب ہو نبی وہ ہوتا ہے کہ جس میں غیب ہو قربانی دا جانور منڈی تو تساں خرید ہے اگر وہ لولا ہووے لنگڑا ہووے انا ہووے کان کٹا ہووے دم کٹا ہووے عیب والا ہووے قربانی دو تے لگ سی نہیں لگدا کیوں اس واسطے کہ اے جانور کہندے نا تے ذبح تھیندا پیا ہے حضرت اسماعیل علیہ السلام دے نا تے حضرت اسماعیل علیہ السلام دے نا تے اسماعیل علیہ السلام کون ہیں نبی اے نبی دے نا تے جڑا جانور ذبح ہووے اوہی بے عیب ہوندے خود نبی دے وچ عیب کتھوں اسی سبحان اللہ جانور نبی دے نا تے ذبح تھیندا پیا ہے اس وچ عیب کوئی نہیں لولا لنگڑا انا دم کٹا کن کٹا عیب والا جانور تو قربانی تے ایک نہیں ہزار ذبح کر قربانی کوئی نہ ہوسی کیوں اس واسطے اللہ فرماندا ہے نبی دے نا تے جانور ذبح کریندا پیا میں اوہ گھننا جڑا بے عیب ہوسی جڑا نبی دے نا تے جانور آوے او بے عیب ہوندے خود نبی دے وچ عیب کتھوں اسی نبی وی او ہوندا ہے کہ جس دے وچ عیب نہ ہوئے بلکہ جس دے وچ اللہ دے طرفوں غیب ہو اور پھر حضور صلی اللہ علیہ وسلم دا کہ جی میلاد شریف تسا کر دے ہو اچھی شان والا نبی آ گیا تسی میلاد کر دے ہو جی ہاں اچھا پھر اے دسو جی کہ حضور دے صحابہ میلاد اے منایا ہے حضور دے صحابہ بھی اے میلاد منایا ہے میں کہ حضور دے صحابہ تا حضور تو بعد چھیں صحابی حضور تو بعد ہیں صحابی حضور تو بعد چن میں ثابت کر کے دکھا سکتا کہ اللہ دے نبی دی اپنی ولادت بعد تھئیے حضور دے میلاد دے تذکرے دنیا تے پہلے موجود ہے یاد رکھ شے پہلے دکھائی جاتی ہے پھر بنوائی جاتی ہے پہلے کوئی شے دیکھو گے پھر مانو گے اگر آپ نے کوئی شے خریدنی ہے پہلے دیکھو گے پھر اس کے بعد اس کی قیمت ادا کرو گے دیکھے بغیر کوئی بندہ کسی شے کو نہیں مانتا پہلے شے دکھائی جاتی ہے پھر منوائی جاتی ہے محبوب مصطفیٰ کی باری آئی رب نے فرمایا اے نبی او عظمت والا ہے او شان والا ہے دکھیساں بعد اچ منویساں پہلے دکھیساں بعد اچ منویساں پہلے اللہ نے نبیاں کول پہلے منوایا تے پیچھے دنیا تے بھجوایا پیچھے دنیا تے بھیجا حضرت عیسیٰ علیہ السلام نے حضور دا میلاد بیان کیتے عیسیٰ علیہ السلام ہن عیسیٰ علیہ السلام آپ صلی اللہ علیہ وسلم تو پچھے ہیں یا پہلے ہیں عیسیٰ علیہ السلام پہلے تے او حضور دا میلاد پہ بیان کرے دیں میلاد پہ ذکر کرے دیں کہ انہاں میلاد بیان کیتا حضرت عیسیٰ علیہ السلام دا میلاد ہی سن کہ آج میں سن کے آیا کہ حضرت عیسیٰ علیہ السلام نے بھی حضور دا میلاد بیان کیتا ہے کیویں کیتے کہ لوگوں ایک عظمت شان والا نبی آخر الزمان دنیا تے تشریف لے آسی اتنی عظمت اور بلندی و شان والا ہو سی کہ او ستا اپنے پینگھچ پہ ہو سی چند اسمان دا لوری دے کے سمین دا پہ ہو سی چند اسمان دا لوری دے کے سمار اسمان دا چانے کہیں فرمایا عیسیٰ علیہ السلام کے دے سی لوری دے سی کینو دے سی اساڑے نبی نے اچھا لوری کے ہوندے لوری کس نو آدن ہر جملے دوتے بندہ غور کرے تا کوئی نہ کوئی گال نکل آن دیئے حضرت عیسیٰ علیہ السلام نے جو فرمایا اسمان دا چاند لوری دے کے سمے سی نبی علیہ السلام نو اسادے تھوارے نبی نو
ਲੋਰੀ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ? ਲੋਰੀ ਇਹ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਬੱਚਾ ਸਮਝਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਪੀਂਘੇ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਅੰਮਾ ਜੀ ਨਾਲ ਬੈਠੀ ਹੋਵੇ, ਸਰੂਲੀ ਆਵਾਜ਼ ਵਿੱਚ ਕਈ ਸ਼ੈ ਪੜਦੀ ਬੈਠੀ ਹੋਵੇ ਤੇ ਬੱਚਾ ਉਹ ਸੁਰੀਲੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਕੇ ਤੇ ਸਮ ਵੰਜੇ, ਇਸੇ ਲੋਰੀ याद कि कई बई है जी ये लोरी है कि नहीं कि बच्चा लोरी सुन के ते सम वंजे। हुण हजरत ईसा अलैहिस्सलाम ने जो ये तो लोरी न बन सी ना कि मां अपने पेके मिलन गई वधी होवे, बच्चा अपने घर होवे 50 किलोमीटर दूर ते मां उत्थू सुरीली आवाज नाल लोरी देवे, बच्चा सुने भी नहीं, वो लोरी बनसी वो नहीं बनदी। ते लोरी के हुंदी है जेड़ी बच्चा सुने वो लोरी हुंदी है। हुण ईसा अलैहिस्सलाम ने जो फरमाया आसमान दा चंद लोरी देसी, आसमान दा चंद लोरी देसी, नबी अलैहिस्सलाम अपने पींघ च मौजूद होसी, तो पता ये चला कि हुजूर सरवर कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी वालदा दी गोद च होसन, अपने पींघे ते पंगूरे च होसन ते सुनदे आसमान दे चंद दियां गल्लां पे होस। नारे तकबीर, नारे रिसालत, नारे समझ आइए कि नहीं आई? हुण आसमान दा चंद लोरी दिती, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने पींघे च सुनी। चंद सातू कितना दूर है? 2,40,000 किलोमीटर दूर है। इन्हां गल्लां नूं गौर नाल सुना करो। चंद कितना दूर है? 2 लाख किलोमीटर। जदीद साइंस फासला कड्डा है 2,40,000 किलोमीटर चंद जमीन तो दूर है। ते कुल जमीन कितनी है? कुल जमीन कितनी है? साइंस टीचर को पूछा है, कुल जमीन 24,000 किलोमीटर है। ये जो ते असा तुसा बैठे हैं, दुनिया कायनात वसदी पई है, ये खुशकी दा टुकड़ा खित्ता अर्द जमीन दा टुकड़ा खित्ता कितना है? 24,000 किलोमीटर। ते हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा रोजा पाक किथे? जमीन दे सेंटर है। मरकज ते दायरा, ये ज्योमेट्री दा भी एक क्या जी सवाल शेक हुंदी आई। एक मरकज हुंदा है, एक दायरा हुंदा है। दायरा जेड़ा हुंदा है ओ दरमियान, दायरा इर्द गिर्द हुंदा है ते मरकज दरमियान विच हुंदा है। अल्लाह ने महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दा रोज़ा आलीशान किथे रखा है, किथे बनाया है? जमीन दे सेंटर और दरमियान दे अंदर। हुण कुल जमीन कितनी है? गल हुण सौखी थी वैसी। कुल जमीन कितनी है? 24,000 किलोमीटर। रोजा शरीफ कितने है? जमीन दे विचाले। हर पासू जमीन कितनी बच गई? इस पासू भी 12,000, इडू भी 12, इडू भी 12, इडू भी 12, क्योंकि कुल 24,000 किलोमीटर है। विचाले रोजा है ना, तो हर पासू 12,000 किलोमीटर जमीन बची खड़ी है। रोजे शरीफ दे इडू इडू कितनी? 12,000 किलोमीटर। ते चांद कितना दूर है? 2,40,000 किलोमीटर। जेड़ा नबी 2,40,000 किलोमीटर तू चांद दी लोरी दी आवाज सुन सकता है, और नबी अलैहिस्सलातु वस्सलाम सिर्फ 12,000 किलोमीटर तू दरूद व सलाम दी आवाज। नारा तकबीर, नारा रिसालत, अज़मत मुस्तफा, उलमाए अहले सुन्नत, उलमाए अहले सुन्नत, जश्न ईद मिलादुन नबी। यह गल याद करो चा अज असा ये सुना है बे हुजूर ने चांद की आवाज सुनी है पींघे या चांद कितना दूर है? 2,40,000 किलोमीटर। ते दुनिया कायनात रोजे शरीफ तू कितनी दूर है? 12,000 किलोमीटर। जेड़ा 2,40,000 तू सुन सकते हो, 12,000 को नहीं सुन सकते। इतनी बुलंदी है शान वाला नबी। नबी दा माना के वे बुलंद शान वाला। मेरे हजरत किबला पीर सैयद नसीरुद्दीन नसीर शाह साहब रहमतुल्लाह अलैह, क्या खूबी उन्होंने फरमाया। उन्होंने फरमाया कि जितनी बुलंदी शान अल्लाह ने असाडे नबी नू अता कीती है, ओ बुलंदी शान वली नबी पैगंबर रसूल, उस बुलंदी शान तक ना कोई पहुंचा है ना कोई पहुंच सकता है। तो सुभान अल्लाह आखो। मैं शेर पढ़न लगा। सुभान अल्लाह दा बड़ा मकाम है। हजरत उमर फारूक ने आखा इस मुजरिम नू 100 कोड़े मारो। कोई उस जुर्म कीता 100 कोड़े मारो। एक कोड़ा मारा मुजरिम आका सुभान अल्लाह, दूजा मारा सुभान अल्लाह, तीजा मारा हजरत उमर ही नाल खड़िया, तीजा मारा उस वक्त सुभान अल्लाह का। हजरत उमर फारूक ने फरमाया कोड़ा दी बस कर दो।
کہیں پوچھا جی کیوں؟ آپ نے فرمایا سنا ہنے آدھا کی آئی آکھے جو سبحان اللہ دے بھی تو کچھ نہ یادا. حضرت عمر فاروق مسکرائے بھی ہیں. آپ نے فرمایا سبحان اللہ ایڈا سونا وظیفہ ہے جو بندہ آنکھے چاہتا اللہ تعالیٰ دوزخ دا عذاب ہی ختم کر دیں دے. میں یار کوڑاں دا عذاب ختم نہ کرا. اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا. پیر صاحب فرماندے نے کہ جس بلندی دوتے تیرا میرا نبی پہنچے اس بلندی دوتے ہرگز نہ کوئی انسان گیا. اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا بن کے وہ عرش پہ اللہ کا مہمان گیا. تو تے میں بھی مہمان بن دے ہیں. میں آج مہمان بنا تسا میزبان بن گئے. تسی میرے کولوں آؤ تسی مہمان تے میں میزبان بن گیا. کسے دے میزبان رشتہ دار کسے دے میزبان دوست احباب بن گئے. زیادہ ہو سی تا کسے دا میزبان ملک دا وزیر اعظم بنوے سی. پر محمد او پاک مہمان جس دا میزبان خود رحمان بن کے وہ عرش پہ اللہ کا مہمان گیا. کیڑا بندہ اس بلندی تے پہنچے؟ کوئی پہنچے اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا. کس بلندی پہ؟ مہلکہ دلکشا خوشنوا خوشدا رہنما پیشوا مصطفیٰ مجتبیٰ جملہ محبوبیاں انگنت خوبیاں میری کاسر زباں وہ کہاں ہم کہاں. اس بلندی یہ لباس کرنی ہوئے میں دی پنی کھتور دے میں باس کر ویسا کو سبحان اللہ. اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا. کس بلندی پہ؟ خلیل و نجی مسیح صفی سبی سے کہیں نہ بنی کہ بے خبری میں خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے. ادائے وفا وفائے ولا ولائے زیا زیائے ادا ادائے عطا عطائے صفائی سب نوا تمہارے لیے. ایبر کرم شاہ امم قسیم نعم خدا کی قسم ہمارا قلم ہمارا بدن ہمارا بیاں تمہارے لیے. اس بلندی اس بلندی پہ ہرگز کس بلندی تے انسان نہیں پہنچا. ول ول وال ولو ول گئے سو ول ول دے وچ ونگن ونگ ول منگن ول ول ڈنگن بشیر کالے زنگن چال پھتن وچ جلدے جالن عشق دی خاص چڑنگن آزاد تے پھتن پھات جت خمدار خمیدہ ڈنگن. اس بلندی اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا. کس بلندی پہ؟ بس بات خدا دے دنیا تے میرا ڈھول سہارا تو ہے. تیرے باج نہ کیاں کچھ دیکھن میری اکھ دا تارا تو ہے. میں طالب تو مطلوبہ کا میری موج کنارہ تو ہے. میں نو شاکر جان پیاری ہے پر جان تو پیارا تو ہے. اس بلندی اس بلندی تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ علماء اہل سنت. اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا. کس بلندی پہ؟ کونین دی بزم آباد کرن جڑا عرب دا شازی شان آیا. پیا شور فلک دے تاراں وچ اج حسن دوا سلطان آیا. ارواح قلوب نفوس دے وچ بھروا ددا فیضان آیا. کیوں نصر نہ خوش ایمان تھیے سونا بن ایمان دی جان آیا. اس بلند اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا. کس بلندی تے چھاں کی تے بندہ تا نمدہ محتاجے یہ باغ شبنم تے گھمدہ محتاجے. ظفر میرے آقا تا ہر جھا تو سن دن تیرا فون سگنل تے سمدہ محتاجے.
اس بلندی کس بلندی پہ درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا مقدر دا حکساں وتیلا نہ ہوندا اساں دی تناصر سواوی نہ لبدی جو سونے نبی دا وسیلہ نہ ہوندا کشتی کی بات ہے نہ کنارے کی بات ہے لب پہ ہمارے تیرے سہارے کی بات ہے ہم جیسے گناہگاروں کی بخشش بروز حشر آقا کے ایک ادنا اشارے کی بات ہے اس بلند نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ حضرت علامہ مولانا محمد ظفر اللہ ظفر صاحب اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا کس بلندی پہ نہ زلزلہ ہے نہ کوئی طوفان ہے کعبہ کمبدا اگال کیا ہے نجومی اپنا پہ سر کھپامن کی اج ستارے دی چال کیا ہے مسیح دے مستان چاہ کے انجیل پچھ دے پہن کے گال کیا ہے لوکاں آنکھے کعبہ کمبدے دساؤ حقیقت حال کیا ہے انہاں ہے آنکھا کہ ہر فرشتہ خاک مکے دی چمدرا سی نبی دی آمد تو ترائے دی پہلے ایک کعبہ خوش تھی کہ جھمدرا سی اس بلند نعرہ دی برکت اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا کس بلندی پہ کسی بات میں تیری بات کی جو نہ بات ہو تو وہ بات کیا کسی رات میں تیری رات کا جو نہ ذکر ہو تو وہ رات کیا کسی ذات میں تیری ذات کا جو نہ عشق ہو تو وہ ذات کیا جو حیات تیری حیات سے نہ حیات ہو تو حیات کیا میری شام میں میری رات میں میری بات ذات صفات میں تیری دل لگی کے سوا ہے کیا میری داستان حیات میں اس بلندی سبحان اللہ اس بلندی پہ ہرگز نہ کوئی انسان گیا کس بلندی پہ ڈٹھے وار قرآن دے کھول اساں تیری شان جیاں نہیں کوئی ہور ڈٹھا تیری شان دا کرا مقابلہ جو انہوں عاشق اصلی چور ڈٹھا کئی نور آکھن کئی بشر آکھن یہ رات دیاں دا شور ڈٹھا اللہ والے گال مکا چھوڑی تو سہور ڈٹھا اس بلند سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ اس بلندی پہ کس بلندی پہ اس صورت نو میں جان آکھاں جانان کے جہان آکھاں سچ آکھا تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجملکا ما آسنکا ما اکملکا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ کیاں کتھے جا اڑیاں اس بلندی پہ اجنتا اردو تے سرائکی دے شیران فارسی ویران دیئے عربی ویران دیئے انگریزی ویران دیئے تھک تنہ ہو گئے زباں تابوت دردہاں جائے گی سنائے محمد بود دل پذیر فارسی پیان دیئے حبیب خدا اشرف انبیاء کہ عرش مجیدش بود متقا سوارے جہانگیر یکرام براک کہ بگزشت از کسر نیلی رواق اگر یکسر موہ برتر پرم فروغ تجلہ بسوزت پرم اس بلندی اس بلندی پہ رب الحسن کملہ وبالانوار جملہ شرفہ وفضلہ قبل الخلق اوجدہ وباللسان افردہ وباللسان ایدہ قبل الخلق درتہ صورتہ وطہجتہ تفوق البدر طلتہ مطا یبدو فی اللیل البہیم جبینہ یلوہ مثل مصباح الدجل متوقدی نور ادا لہ علی البریت کلہا من یاد للنور المبارک واف وماغن شہاب جستداؤ بھی بدر انار علی کل الاماجدی اس بلند نعرہ تکبیر ہاتھن بلند کر کے ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی جشن عید میلاد النبی اس بلندی پہ
ہرگز نہ کوئی انسان گیا بن کے وہ عرش پہ اللہ کا مہمان گیا۔ پیر صاحب آخری شعر فرما دینے کہ میرے اعمال تو بخشش کے نہ تھے پھر بھی نصیر کی محمد نے سفارش تو خدا مان گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ، علماء اہل سنت، آستان عالیہ گورا شریف۔ عزیزان گرامی پوچھ دینے کہ حضور صلی اللہ علیہ وسلم دی میلاد دی محفل میں ثابت کر کے دکھائی کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ولادت بعد چوئیے میلاد دے تذکرے دنیا تے پہلے موجودن آکے جی حضور دے صحابہ نے حضور صلی اللہ علیہ وسلم دی میلاد دی محفل منائی یا نہیں منائی؟ میں آکے کتاب دنا التنویر فی مولد البشیر حضور صلی اللہ علیہ وسلم میں دے پین مدینہ طیبہ دی اندر حضرت عامر انصاری دا گھر رے، حضرت ابو دردہ صحابی حضور دے نالے، حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت عامر انصاری دا دروازہ کھٹکھٹائے۔ عامر انصاری بار حاضر خدمت ہوئے، عرض کر دے یا رسول اللہ جی ہاں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عامر انصاری اج تیرے گھر دے وچوں ذکر اذکار دی آواز پیان دیے، نعت خوانی دی آواز پیان دیے، 21 دی آوازاں پیان دیاں۔ حضرت عامر انصاری نے دست بستہ عرض کی تھی میں دلیل پہ پیش کرداں کہ حضور دے صحابہ نے بھی حضور دا میلاد منائے۔ حضرت عامر انصاری نے دست بستہ عرض کی تھی یا رسول اللہ آج میں اپنے ویڑے دے اندر یا رسول اللہ تھوڑا میلاد سجائی بیٹھا، میلاد منائی بیٹھا۔ نبی امر بالمعروف نہی عن المنکر واسطے آندا ہے، اگر کوئی غلط کام نبی دیکھے نبی منع کر دیندا ہے۔ اگر میلاد دی محفل مناونا غلط ہویا عامر انصاری دے دروازے تے کھڑے ہو کے حضور صلی اللہ علیہ وسلم منع فرما دے وینا اے عامر انصاری اج تو بعد میلاد مناون والی غلطی نہیں کرنی، میرا میلاد مناونا ناجائز ہے، منع ہے، شرک ہے، بدعت ہے، حرام ہے، مکروہ ہے، حضور فرما دے وینا۔ لیکن حضور نے نہیں فرمایا، حضور نے حضرت عامر انصاری نو کے فرمایا سن ایمان تازہ کر گل حدیث مکے سبحان اللہ۔ آپ نے فرمایا اے عامر انصاری ان اللہ فاتح لک باب الرحمت والملائکۃ کلهم یستغفرون لک ومن فعل فعلک یحل بعلیک۔ اے عامر انصاری تو میرا میلاد اپنے گھر وچ منائی بیٹھے، اللہ وحدہ لا شریک دے فرشتے تیری مغفرت دی دعا آسماناں تے منگدے کھڑوتے ہیں۔ سبحان اللہ۔ کی محمد نے شفاعت تو خدا مان گیا۔ حضرت دائی حلیمہ سعدیہ حضور صلی اللہ علیہ وسلم نو آپ دی میلاد دی گل شروع ہو گئی ہے، گل غور نال حضور صلی اللہ علیہ وسلم نو گھر لے کے گئی ہے۔ 5 دن گزر گئے، ساریاں دائیاں جمع ہو کے آ گئیاں۔ اے دائی حلیمہ سعدیہ مسئلہ سمجھ نہیں پیا آندا، مسئلہ اوکھا بن گیا، مسئلہ اکتے دی وچ پھس گیا، اٹینڈنگ امپاسبل بن گیا، ناممکن دا حصول بن گیا، ڈیفیکلٹ پرابلم بن گیا، گل سمجھ نہیں آندی۔ اے دائی حلیمہ سعدیہ بچے ساڈے بھی مکے دن، بچہ تیرا بھی مکے دے، لیکن آج 5 دن ہو گئے تیرے بچے نے کپڑے پلیت نہیں کیتے، تے کپڑے دھومن واسطے کھو دے ہوتے تکلیف نہیں کیتی، تیرے بچے نے کپڑے پلیت تے ناپاک نہیں کیتے۔ ساڈے بچے تراتیاں لے کپڑے ناپاک کر دیندے نہیں، کپڑے پلیت کر دیندے، کپڑے خراب کر دیندے۔ صبح دے وقت ماواں کپڑے دھوندیاں، تو اپنے بچے دے کپڑے دھومن واسطے کیوں نہیں آندی؟ دائی حلیمہ دا جواب میری ملت دے نوجوان دا کیدا بن گیا۔ دائی حلیمہ سعدیہ نے آکھا او سن لو دائیو سن لو، بچے تھوڑے بھی مکے دے، بچہ میرا بھی مکے دا، لیکن اللہ نے بھی ڈیفرنس سے فرق بڑا رکھا ہے۔ تھوڑے کول او بچے نے جڑے پاکاں نو پلیت کرن والے نے، میرے کول او آمنہ دلال ہے جڑا پلیتاں نو بھی پاک فرماون والا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ گل
میرے دوست محبت دیوں دیے گل میرے دوست محبت دیوں دیے حضور صلی اللہ علیہ وسلم دے میلاد بڑا ہوئے بھاویں چھوٹا ہوئے گل محبت دیے حضرت شاہ عبد الرحیم آکھدائے میں ہر سال بڑے بہترین پیمانے دیتے بڑے وسیع پیمانے دیتے حضور دا میلاد سجے نام بڑا لنگر کرے نام ایک سال میرے ہوتے غربت آ گئی میں نے ایک چھولاں دی پلیٹ حضور صلی اللہ علیہ وسلم دا میلاد واسطے ہکا چھولاں دی پلیٹ اپنے اگو رکھی چاہ تے رومن بھی بائے گیا کہ ہر سال میں 50-60 دیگ پکیندام ہندوستان دے ولی کامل دی گل لیا گل محبت دیے اس سال میرے ہوتے غربت چھا گئی میں صرف چھولاں دی پلیٹ حضور دے میلاد واسطے اپنے سامنے رکھی بیٹھا کھاندا بھی آپ پیاں پتہ نہیں میری یہ میلاد شریف دیے چھولاں لی پلیٹ قبول بھی ہو سی یا نہ ہو سی رات دا وقت ہوئے روندہ روندہ شاہ عبد الرحیم سم گئے حضور صلی اللہ علیہ وسلم خواب دے وچ تشریف لے آئیں حضور صلی اللہ علیہ وسلم دے سامنے اوہ چھولاں لی پلیٹ پئیے تے آپ چھولے چاہ چاہ کے خود تناول فرمائیں دے بیٹھیں تے آپ نے فرمایا اے شاہ عبد الرحیم گل وڈے چھوٹے دی نہیں ہوندی گل محبت دی ہوندی ہے گل محبت دی ہوندی ہے آکے جی حضور صلی اللہ علیہ وسلم دا میلاد محبت نال منایا ونجے بڑا ہے چھوٹا ہے مسجد دے اندر ہے مدرسے دے اندر ہے گھر دے اندر ہے گھر تو باہر ہے گھر دی حویلی چے چار دیواری تو باہر ہے محبت دیکھنی پوسی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابی قیامت دے واسطے کے کچھ تیار کر رکھے صحابی دا جواب سن کہ صحابی کی یاد ہے میں قیامت واسطے کے کچھ تیار کر رکھے ما صلیت صلاۃ کثیرۃ وما صمت صوما کثیرا لیکن احب اللہ ورسولہ یا رسول اللہ نہ میرے کولوں نفلی نمازاں ڈھیرن نہ میرے کولوں نفلی روزے ڈھیرن لیکن احب اللہ ورسولہ لیکن یا رسول اللہ تھوڑی محبت دا چراغ میرے سینے دے وچ بلدا پیا حضور نے فرمایا کہ دے سینے دے وچ میری محبت دا چراغ ہے میری محبت دا دیوا ہے المرء مع من احبا اس جگہ تے قیامت والے دن میں موجود ہو سا میں نال محبت کرن والا غلام بھی اس جگہ تے موجود ہو گال ہوں دی ساری محبت دی اس آستے کہ دوست احباب دی محبت بھری محفل دعائے کہ اللہ تبارک و تعالی اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے سانتوانوں سارانوں اللہ تبارک و تعالی حضور صلی اللہ علیہ وسلم دی عشق و محبت دی خیرات نصیب فرماوے سچا سچا عاشق رسول بناوے واخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ تبارک و تعالی اس درس نوں آباد تے شاد فرماوے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس جگہ دے ہوتے بچے قرآن پڑھ دہن غاشیتہم الرحمت اللہ دے رحمت دے فرشتے اس جگہ تے کھڑو کے پاراوی دینن تے حفاظتی کریں حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کن عالمن جڑے علماء ہیں انہاں دے نال محبت کرو کن عالمن یا تا عالم بن ونجو یا طالب علم بن ونجو یا عالم ہی نہ بن سکدے طالب علم ہی نہ بن سکدے تے جڑے قرآن پڑھن پڑھاون والے ہیں انہاں دے نال تساں محبت رکھو تے قیامت ال دہار جیڑی جگہ تے قاری حافظ علماء موجود ہو سن انہاں دی صف دے وچ انہاں دے نال محبت کرن والے لوگ ہی موجود ہو سن واخر دعوانا الحمدللہ رب العالمین